برحمتك استغيث مستغيث يا غفور الرحيم سلام لا إله إلا الله يا واسع كريم يا عليم الحكيم إنك على كل شيء قدير والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين سلام وآل الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين أجمعين بے شمار مما ولم يعرف إمام زمانه قد مات ميتة جاهلية سلام جس نے بھی اپنے وقت دے امام دی معرفت حاصل نہ کی نبی فرمایا نماز پڑھتا یا مر جائے کافر دی موت مر جائے آڈے وقت دے امام ولی العصر حجت خدا قطب الاقطاب سخی امام مہدی سرکار دنیا دی کوئی قوم ایسی نہیں جس نو مولا دی انتظار نہ ہونا تھوڑا جہا کر کے سنی شیعہ سارے مندر مولا غائب ہے اللہ نے غائب رکھے کچھ مسلمانوں دے فرقے آدھر میں امام مہدی سرکار ہے ہون ولادت ہو قائل او بھی ہے کہ کسے آوڑا جدی وجہ تو کائنات قائم آیا کوئی فرقہ ایسا نہیں جنہا مولا کا قائل آئے افغانی جنہے کالیاں پکڑیاں بدے افغانیاں جانتے ہیں انہا اخبار تے ایک پیج دیکھتا ہے کہ جلے بارویں امام آمنے انہاں نال مغرب والے پاسوں پہاڑیاں چھو ایک کالی پگڑیاں آنی لشکر شامل ہونا ہے امام مہدی سرکار او انہاں کیوں اساں ہے ساڑھا ساتھ دے میں شیعہ سن توجہ ہے تو ملنگ انہوں نے جملہ دے رہے ہیں یعنی امام مہدی بارواں اس دا امام ہونا ہے جس دا پہلا علی ہونا ہے کہ جیڑا بارہ امام بندہ وہ اللہ دے دربار نبی دے دربار قبول ہے
پھر اعتراض بھائی اتنی لمبی عمر مولا غائب کی کہ اللہ جدوں نہیں کوئی قرآن گل کرتا وہ پہلے اعتراض کا دروازہ بند کر دیا۔ اللہ پتہ نہ بھی کل ملنگا ماتمی سارے اکثر میں اتنی لمبی عمر تھوڑا امام غائب کیویں انہوں نے سوال تو پہلے اللہ نے قرآن 4 زندہ نبی غائب رکھ لایا۔ جناب خضر غائب، جناب الیاس غائب، جناب ادریس غائب، جناب عیسیٰ غائب۔ شیعہ سنی تو کوئی سوال کرے 12واں امام اتنی لمبی عمر غائب کیویں وہ سوچے سمجھے تو بغیر جواب دے ساڈا امام اس طرح غائب جس طرح عیسیٰ نبی غائب۔ گل ہکا دے صحیح تے مالک اس ساری انجمانوں اس پاک مشن جنہ حصہ لے اس رات کا صدقہ مالک ترکیب نہ میاں نواز کی میرے پاک مرشد لاندے یہ سارے کام میں آسانی پیدا کریں مظہر شاہ صاحب دسایا اور مالک اس نگری دے ہر فرد نو اپنی زیارت کروا۔ 2 نبیان زمین تے بایا دونوں آسمان خضر اور الیاس زمین تے ادریس نو آکے اس تو جنت اچبائے کے حسنین دے کپڑے سیندہ رہا۔ عیسیٰ نہ آکے اس تو چوتھے آسمان تے بطول دے پتر دی انتظار کر۔ سوال بھئی عیسیٰ نو کیوں بہایا ادریس نو کیوں نہیں نبھایا انتظار واسطہ۔ اللہ فرمایا جنگ ہوگنی ہے یہودیاں نہ یہودی ہے جڑا مولا نو بھوکے وہ دا شیعہ سنی نام تعلق کوئی جناب ابراہیم دے 2 بیٹے ہیں اسحاق اور جناب اسماعیل۔ جناب اسحاق دی نسل اچ نبوت ہے چونکہ مجلس حسین تو بڑا درس کوئی جائے۔ جناب یعقوب دا نام اسرائیل ہے بنی اسرائیل وہ ساری آل اولاد جناب یعقوب دی نام اسرائیل ہے۔ یعقوب نوح کرنے ہیں روندے لوگ اس تو نام یعقوب پاک نا کیا جناب یعقوب کا بولو تو صحیح اسرائیل۔ کہ جتنی تو نبی کے نام یاد ہے اس سارے جناب اسرائیل دی اولاد ہے چونکہ اسحاق دی نسل اس نبوت ٹوری ہے۔ 4404 نبی جڑے یہ جناب یعقوب دی اولاد ہے۔ آخری جناب عیسیٰ توجہ ہے تو ملن دوسرا جملہ دے رہے جناب اسماعیل دی نسل اچ نبوت کوئی نہیں۔ اسماعیل دی نسل اچ ایک نبی آیا ہے او سرتاج انبیاء بڑھ کے آیا ہے۔ جناب اسرائیل دی نسل 4404 نبی جناب عیسیٰ کی نبوت روک گئے۔ وہ بات سینہ لائے گل کا میں ہونے دس نہیں گیا۔ عیسیٰ کی نبوت روک گئی انگا انہاں دے نائب پورے جس طرح موسیٰ دے 12 نائب آئے عیسیٰ دے بھی 12 نائب اور اتنے جناب اسماعیل کے روک گئے پاک محمد مصطفیٰ سرتاج انبیاء بنا جناب عیسیٰ دے 12 جانشین ہوئے 12
جناب شمعون شمعون دا پوتا ہے شاہ روم تے شاہ روم دی دھی آئی جناب نرجس خاتون اور نہیں فرمایا یہ بسم اللہ محمد وآل محمد یہ جناب عیسیٰ دے ناگی شاہ روم دی پوتی جناب نرگس خاتون سخی امام زمانہ دی پاک اماں کیڑی اعلیٰ نسل ہے تے جناب حکیمہ خاتون پوچھیا ہے پاک حجت دی اماں تین پتہ لگا جس ٹائم تیری جولی امام دا ظہور ہویا آدھی نہیں میں مسلح پہ آم ایک پردہ جیا میری اکھی دے کو آیا جدہ میری آنکھ کھولی ہے سجے پاس سے میرے مسلح دے نال ایک بچہ ہے جیڑا سجدے پہ آتا ہے سبحان ربی العالی اور ہے تو ملنگ جملہ دے رہا ہے توجہ ہے تو ملنگ عظیم جملہ دے رہا ہے معصوم امام دی آمد دا معصوم دی امانو نہیں پتہ لگ دا کسے بازاری مات پتہ معرفت چاوری جافہ فرمائے مارجی راضی بیٹھے ہو خود ماں پہی اپنی میں تو پتہ نہیں میری اکھیں کو پردہ ہے میں تو تسبیح دی آواز دیا سبوح القدوس دی آواز دیا کہ معصوم دی پاک اماں بھی اپنی یہ نسل رک گئی جناب عیسیٰ تے اگے انہوں نے نائم کو جناب شمعون جناب اسماعیل انہوں دی اولاد میں کو جناب قاب جناب قدار جناب نظر جناب کنانا جناب قصی جناب عبد المطلب جناب ہاشم بسم اللہ جن توجہ ہے تو بلند گینے سارے جو درود پڑھنا ہی نہیں تھا سارے مل کے درود پڑھو آلِ رسول نے جناب عبد المطلب جناب ابو طالب جناب ابو طالب جناب علی جناب علی جناب حسن توجہ نہیں فرمائی اسماعیل دی نسل دا اینڈ ہویا ہے حسن عسکری تے اسحاق دی نسل دا خاتمہ ہویا جناب نرجس خاتون تے اللہ نے پھر دوبارہ اسماعیل اور اسحاق دی نسل ملا چھوڑے خاندان نان کے بھی پاک داد کے بھی پاک جن بندے سمجھ نہیں آئی وہ تاریخ نہ آپ پڑھ لیا میں اگے پیچھے پڑھ گیا جناب اسماعیل دی نسل امام زمانہ نے داد کے تے نان کی نسل اسرائیل نان کے اسرائیلی داد کے اسماعیلی تا حدیث ہے چھے نبی فرمائیں دل میرے بارویں جانشین دا چہرہ میں محمد آرو سے جسم یعقوب چہرہ پاک محمد کرا نان کے اسماعیلی داد کے اسماعیلی اور نان کے اسرائیل میرا عیسیٰ کیوں بھائی چوتھے آسمان سے جنگ ہوئی یہودیاں یہودیاں سے نسل نبی دی نسل اصل نبی دی اولاد تو محمد دی بیٹی دا پترے تو کیویں نبوت دا وارث ہو سکتا ہے اس سے لے عیسیٰ کرسی چھڑے سے اگر میں
تقریر دا وال لمدا میں تو باہر ہی نہ دیونا تے اینی کوئی میں سندا نہیں میں سنتے بیٹھے او غور نہیں فرمایا جب یہودی اعتراض کرے سے تو نبی دی بیٹی دا پتر ہے تو وارث کی میں ہو سکتا اس سے عیسیٰ چوتھے آسمان تو نزول فرمائی سے یہودیوں سن لو میں عمران دی بیٹی دا پتر عمران میرا نانا آئی عیسیٰ نو نان کے نبوت مل سکتی ہے مہدی نو امامت نہیں مل سکتی ثبوت واسطے عیسیٰ باہر نہ رزق روٹی پتر نہ مانگیا کرو کیونکہ یہ آلہ موتی آئی جنہا اللہ تعالیٰ دیتا ہے عشق حسین جڑی جڑی شاہ منگدے ہو حدیث سے باری سرکار دی حکومت ہے اتو سی آپ دیس باؤنا دے وسن دی دعا منگو وہ آوین سیدہ دے میرے خوشیوں ماتمی راضی ہو جائے ہر مومن خوش ہو وقت آن محمد دیا شادیوں سے جعفر تیار دے پوترے دیا شادی بھی ہو سی شاہی بھی ہو سی یہ عقد دا خیبر ہے جناب عبداللہ نال دیکھو نا یہ خیبر فتح ہوئی کہ صحابی مبارک دیتی قاسد آیا ہو سکتی دو مبارکہ جناب جعفر تیار بھی حبشہ فتح کر کے آ گئے علی خیبر فتح کر نبی گھوڑے تے باندھے پایا کدی جعفر درویتن کدی علی درویتن 5 مرتبہ ڈٹھا نے صحابہ پوچھتے یا رسول اللہ خوش بڑے ہو کدی علی دا چہرہ ویندے ہو کدی جعفر دا پر ویندن تسا دسو بین حبشہ دی ڈھیر خوشی ہوئی ہے یا خیبر دی زیادہ ہوئی وہ اعلان مصطفیٰ کر کے 8 سالہ دے آئین جناب عبداللہ مملک بچے جس ٹائم حبشہ فتح کر کے جناب جعفر تیار ہے اس نے نبی فرمایا بناتنا لبنینا والبنینا لبناتنا مولا علی نے مخاطب کر کے جناب عبداللہ بکھا کے فرمائندے نسا ہاشمیہ دے بیٹے ہاشمیہ دیا بیٹیاں واسطے اور ہاشمیہ دیا بیٹیاں ہاشمیہ دے بیٹیاں واسطے توجہ ہے تو ترجمہ کرا نبی فرمائندے اگر ہاشمیہ دی بیٹی کسی ایسے گھر چلی گئی جس تے صدقہ اور زکاة حلال ہے میں محمد پہ آنا تھا دین بھی باطل ایمان بھی باطل وہ سارے قصے پترے نوداوی دی رات سنائے توڑا دادا جعفر تیار ٹائم نہیں میں بالکل تمہید کیتی نہیں میں توڑا ٹائم ضائع نہیں نکے نکے پترن سامنے بہا کے بی بی پہ جنگ موتا سنا پھر خیبر پھر خندق میرے پتروں توڑا دادا جعفر تیار جیتے بازو قلم ہو گیا اللہ جنت چپر عطا کیتے نصرت نبی توڑا نانا علی جنگ خیبر جنگ خندق بدر پتر سن دے بی بی آدھی ہے جے
मामा पुत्र तैयार पे कर दियो है, तुस मामे तो कुर्बान हो चावड़ा तो साडा हक बनता यार। हसरत वेखो ना जिन्ना ज़हन च मुहर्रम ही ने जद ये आखिया ने हुसैन भैन दे खैमे दे बूहे ते खलिया फरमाया ने अब्बास जल्दी आ मेरे बड़िया की जुराती वे आ मेरे बड़िया की हसरत वे उस लियाओ ना दखला अम्मा चाचे मुस्लिम दे पुत्र अलम चाया मामू अलम सान क्यों नहीं दिता बीबी आदि खबरदार इस तो का एक लफ्ज ना खिया है मता मामा सुन ले वो वारे से उसी मर्जी जिसनु अलम अता करे। ये जज्बा अजीब मावा करबला दिया ये जज्बा है। ये मौत तो डरते नहीं ये मौत नाल खेड़ते इन्हां दी मुठ अल्लाह ने पूरी कायनात दी यार। कसीदा पढ़िया है इब्न साज बातिल ने हक दा कसीदा पढ़िया बातिल ते गारे शहजादियों की जंग वाली वर्दियां वेख के अपनी फौज नूं आदा खला इन्हां नूं बच्चा न समझिया जाफर तैयार दे पोतरे इन्हां नूं मासूम न समझिया अली दे दोतरे। एक जुमला आखूंगा मैं सारे मुहर्रम एडा जुमला नहीं आख्या अगर वसूल कर सकते हो बैठा कोई जवाहरी मलकल मौत दिल कोई नहीं वेख सकता उमर साथ 9 लाख रुपया ध्यान नाल कट्ठा हमला करया मलकल मौत इन्ना शहजादियों दी अखी दी सुर्खी दा मुंतजर बातिल दे गाने हक दा कसीदा पढ़ीदा ये वो शहजादे हैं नाम क्यों माँ पिया की खबरदार मामा न सुने वो मर्जी जिसनु अता कर अम्मा तुसे इजाजत ला दी कितनी दफा नहीं मिली इजाजत मेरे तो मिशन की पैगाल है इथाई तस्की शाह मकसूद अब्दाली बादशाह फरमाते हैं वो सैन है जिद्दा बिरावा तो वध गया है। मैं के सरकार को पढ़ता हूँ दावी दी दीगर सैन का हिस्सा बिरावा तो वध गया अब्दाली साहब फरमाते नहीं नहीं दावी दी दीगर नहीं 28 रजब है आज रात का टाइम हुसैन दी एक रोंदी रही आई आलिया दी दो रोंदी कदम तो फिरा तो मदीने वधा छोड़े हुसैन अपनी धी नाल 9 विद्या कीते आलिया दिया नु मिली भी ना दिया पूछया अम्मा मिलदी क्यों नु बीबी आती हुसैन थक वैसे के मसाइब सुनाओ सिख आ गई जिन्हें करबला तू ही वक्त उन्होंने शहादत क्यों नहीं कोई पढ़ता और जेड़े नवे मील ते चढ़ गए समझ आ गई तुम्हें मिशन की महिवाल हर जाकर पढ़ साईं पढ़ते हैं आज तो बात हिस्सा डीएल मिली भी ना इतों कदम बढ़ गया बात दावी दी के इमाम हुसैन पुत्र दिते आलिया हुसैन पुत्र इत्थे ही बढ़ गया हिस्सा कदम बढ़ गया जेड़े हुसैन पुत्र दिते हैं उन्होंने लाशें खैमे आई पुत्र दिते हैं
بی دے نہ چاہ تم تھکا ہوئے ساری رات پترن درس دیتا ہر تو پہلے جنگلی وردیاں پڑھے نو واری اجازت دے سنی ناوی وار پترن نالے وردیاں پڑھا کے بیراد خیمے گئے حسین اٹھیوڑ لگ گئے دی اممہ نے خالی ولن رہا حسین نہ اٹھی شاہ مقصود فرمیدے بیراد دی کرسی نو کعبہ بنا ہوئے یا تھک گئے ہو یا سمجھ نہیں آئے جی میں حاجی کعبے دا طواف کریں دا اگے اگے آپے پچھے دوئے پتریں ستویں چکر تیج بیراد پیرج بیٹھی ہے جی میں نمازی تشاہد آقا حسین فرمیدے بہنے کیڑا عمل کیتا ہے بی بی آدھی اممہ آکھیا جدر جنگلے بیرات اوکھی بڑھونی نا جیڑی شاہ گارے ڈھیر پیاری ہوئی بیرات تو صدقہ کر چھوڑی اممہ ایک بھی آکھیا جیشا صدقہ کرے واتو گھر نہ رکھے جملے دائی آٹھر میں آکھیا ایک کھونا اجازت لین دا طریقہ وہ بات گھر نہ رکھے ویروں نے گھر نہیں آئے اجازت دیوڑی پر تلواروں نہ پائے استاد تو اجازت ضروری ہے دو شاگرد عباس دے سامنے کھلے پتہ نہیں ہوا داوی دی رات علی گل سن کے سخی عباس زینے چابا دو نکے نکے علم دو شاگردن دے کے وفات ہی حد نہ موکے اے سجے ہاتھے آن دے گھوڑے دی واگے میں غازی دے کھپے ہاتھے محمد دے گھوڑے دی واگے بین دے خیمے دے بوئے تے آکے آتا ویک آلیا تیرے پترہ نمال کے دے سوڑا لگا رولے ہو جنہ ماتمی ہوئی اس سے لے شہزادہ محمد آدھے نمہ فکر نہ کرو بدترین دشمن ساڑھے محمود عمر صاحب میں وعدہ کرے نہ میں اندھا سر کٹ کے مامے دی نالائنے سٹے سامے غازی دے شگیر دا شہزادے آؤ نہ دے نمہ تو سا فرمایا میرا ویر تھکا ہویا میں تیرے ویر نو لاش چاون کی تکلیف نہ دے سا بی بی عدی کیویں ہوئے تو لے تو نہ چاہے آؤ نہ دے میں نہ نہیں اٹھے جاگیر جگار میں لاسا دعا لائے کے ماں تو دعا بنا مشورہ کی تتا وین دی سمجھا سا شہزادے محمد نوان پہ فرمیندے اس ساڑھے حسن نصب تو واقف ہے انہا عملہ نہیں کرنی اسا قلب لشکر تے عملہ کرسا بیران بیادہ تیرا مو مشرق ہو سی میرا مغرب جیل نکھڑ ویسا ہے تکبیر بلند کرسا ہے اللہ اکبر دوجے بیرانو پتہ لگو اسی کتھے لڑتا ہے ریلت رکھیا ہے اللہ اکبر بیرانو پتہ لگو اسی لڑتا کتھے ودا شہزادہ محمد کا پہلا حملہ عمر صاحب دے خیمے پہ میرا پتر آواز پڑھنی بتا عمر صاحب دے خیمے دیا رسیاں کٹیاں
عمر سعد نو تلوار پہ مرندے عامر بن نیسل تمیمی است اللہ دی لعنت ہوئے ہون من معافی بھی آئے سید محمود بھی آئے اس بجدے گھوڑے تے شہزاد محمد نو اتھے نیزہ مارے جتھے اکبر نو برچی لگی شرم آلے بے شک اٹھے جائے اے رات پتہ نہیں بات نصیب ہونے گھوڑے دی کرتے نے جہاد پاک کے آتا ہے اماں میری موت مولت نہیں دیتے اماں میرے تے راضی ہو جا مامو حسین تو میری ماں تے راضی ہو جا حسین فرمائی دن غازی ایک تا نیڑے لتھا مولا باس چاہ کے لائے خیمے امام حسین لائے حکم دیتا نے میرے بڑے تے ماتم کرو ہر بی بی وال کھولے ہر پردے دارے واسطے بیٹھ پہ کریں گا مالک عزت سلامت رکھنے کائی بی بی ایسی نہ جیتے ہاتھ پتھر نہ ہوئے تیری مرضی تو ماتم کار نہ کار ایتے ماتم میں جو حسین پوچھتے نمہ فضہ میری بہن نہیں آئی بڑا مسائل سین فضہ آتی ہے آقا جیلے لتھانا محمد ساتھ مارے اس سے لئے قرآن ساتھ آتی کھلی آئے میرا اللہ شکر ہے میری قربانی منظور کے تھی وقت محمد صدیدہ رہا سجدے سار رکھی پئی ہے سیر نہیں چھیندی اور سیدادیاں ماما میرے حق کے دعا کر رہا میں آج بھیراون میں مسائب سنا رہا حسین فرمیدن ونیاک شہید نرو فضا دی سار چاہ محمد دی لاش آگئی آلیہ سجدے چاہتی ہے اما فضا ٹور جا میں نہیں رومنا بے شک نہ رومی یا جملہ چھوڑ بعد یہ تکرہ مرندہ رہے فضا دی کیوں نہ رومنا بی بی آتی ہے اما میں جو پوتر نو روسا حسین میں نو ایک کے روسے اما فضا ٹور جا میں نہیں رومنا بی بی آتی کیوں نہ رونا آلی آتی میں جو پتر نو روسا میرا ویر میں نو ایک کے روسی میں نو حسین دی ہے کہان دو پتر نالو ڈھیر پیاری حسین فرمائیں میرا حکم ہے سنائی جنگ کون جنگ سن سکتا ہے عباس دا شگردہ لاش خیمے آئی جدہ ماں ڈٹھا تا قبضہ تلوار تے ہاتھ انہیں مٹھ گھٹی ہویا ایک ایک انگل چون کے آتی بیٹھی ہے تلوار مینو دے میرا جنگ جو بچڑا آتی بیٹھی ہے تلوار مینو دے ماں دی شان بتاون والا بچڑا آتی ہے تلوار مینو دے جنگ مک گئی آتی ہے تلوار مینو دے ہوڑ جنگ جانی تے ماما غازی میرے پتر حوصلے نالا حوصلے نالا جتا میں پہلا بیڑ کیتا یاد انہیں اللہ اکبر اللہ جملہ انہوں آلیہ بیڑ کیتے ادھے میدان دا کہڑا منظر ہے آن شہزادے دا حملہ ناوے میل اچ گیا ہے آخر غازی دا جو شاگرد ہے آن بھائی کے ڈٹھائے بنا نظر نسوایا آن واگ چھک کے آنکھیں آئے اللہ اکبر اللہ اکبر کا جواب پھرا زدتا پھرا دی محبت زور دا حملہ کیتا فرات علی پول تے قاتلہ دے سر کٹ کٹ کے سٹے دا پہ ہے سنائی دوئی باری آنا کیا اللہ اکبر
عجیب منظر ڈٹھا ہے آن تے بھجدے گھوڑے نال ایک بڑھڑی بجدی وجی آن غور نال ڈٹھا ہے تلوار نے آمد پا کے آتا ہے نانی کیوں تکلیف کی تھی بی بی حدیعت ادھر کئی نائی آوڑا میں بکیا چھوڑ کے آئی تے ناوے میل تے جڑنا مینو بابے نبی اٹھایا ہے آدھی میں تیری مقتل اپنی چادر نال صفا کی تھی ہے آتا حسین مروی سو آن نیا میں تلوار پائی ہے آن نانی نو ادب نال دوئے ہاتھ متھے تے رکھے آتا نانی میرا آخری سلام کئی کتے دے بچے ترانو کالا تیر مارے ہاتھ متھے نال سیب گئے مینو ممبر دی قسم آنے لتا جیوے غازی لتا کالے مات میں نہ میرے ظالم دے بچے دا تیر مارے آن دے ہاتھ متھے نال سیب گئے مامے عباس وانگو زین تو لتھایا دائے مامو میری مات راضی حسین بہن کو اٹھے جدہ اونا کیا میرا آخری سلام حسین بہن کو چپ کر کے اٹھے محمد دلاش تے امامہ رکھیا ہے ستویں کنات دے باروں آئے آلیہ نو بچڑا بھول گیا ہے بی بی آدھی